ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا
ذلك الفوز العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ مالک العلام ذوالجلال والاکرام واسطے جو ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر، نحن اقرب الیہ من حبل الورید۔ ہر قسم دی حمد و ثنا اس اللہ واسطے جو آسمان تو رحمت دی بارش دا نزول کر دے۔ ہر قسم دی حمد و ثنا اس اللہ واسطے جو ہواواں چلان دے۔ ہر قسم دی حمد و ثنا اس اللہ واسطے کہ جو ہر چیز پوشیدہ نو بھی جانن والے۔ ہر قسم دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، درختاں دے پتیاں نالو بھی زیادہ، ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام اعظم، امام دین، رحمت للعالمین، شافی محشر، ہادی رہبر، میرے اور تساں دے دلاں دی بہار جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات پاک تے حضرات، صاحب و دوستو، عزیز ساتھیو، احترامہ دے لائق میری اسلامی روحانی معززات مکرمات ماؤ اور بہنوں، یہودیاں کو لو سوال کیتا جائے کہ کائنات اندر انبیاء تو بعد سب تو افضل ترین لوگ کون نے؟ تو یہودی جواب دیندے نے جنہ جناب موسیٰ علیہ السلام دا ساتھ دیتا ہے وہ کائنات اندر انبیاء تو بعد سب تو افضل ترین لوگ نے۔ عیسائیاں کو لو پوچھیا جائے بھئی زمانے اندر انبیاء تو بعد سب تو اچھے افضل ترین لوگ کون نے؟ تو عیسائی جواب دیندے نے کائنات اندر سب تو افضل ترین لوگ انبیاء تو بعد او لوگ نے جنہ جناب حضرت عیسیٰ علیہ السلام دا ساتھ دیتا ہے۔ بڑے افسوس اور ستم دی بات ہے کہ آج کائنات اندر کئی ایسے بدبخت لوگ نے، کئی ایسے بد نصیب لوگ نے جنہاں نے امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ تے تبرہ بازیاں دے بازار گرم کیتے، طرح طرح دے الزام بہتان نبی پاک دے صحابہ تے لگائے۔ آؤ نبی پاک دے صحابہ کوئی عام شخصیات نہیں، امام کائنات علیہ السلام دے او پیارے صحابی نے، انہ دی فضیلت، انہ دا مقام، انہ دا مرتبہ اتنا زیادہ ہے، اگر کسی نو عمر نوح علیہ السلام عطا کر دیتی جائے اور وہ ساری زندگی سجدے اندر پیار رہے، ساری زندگی اللہ دی عبادت کردہ رہے، تو نبی پاک علیہ السلام دے صحابہ دا ایک لمحہ پیارے مرشد پاک دا دیدار کرنا ایک پاسے، تسی ساری زندگی عبادت کر دے رہو، پھر بھی نبی پاک دے صحابہ دی عظمت، شان اور مقام دا مقابلہ نہیں کر سکتے۔ آؤ ایویں نبی پاک دے صحابہ تے لوگ تبرہ بازیاں کر دے، انہاں نو کی پتہ ہے پیارے پیغمبر دے صحابہ دی عظمت کی ہے، نبی پاک دے صحابہ دا مقام کی ہے۔ آئیے لوگو، آقا علیہ السلام نے فرمایا بعد وچ آن والے لوگ احد
پہاڑ لے کے سونے دا آ جان اور اللہ دے رستے اندر احد پہاڑ صدقہ کر دین. پتا جے احد پہاڑ تقریباً 12-14 کلومیٹر بنتا ہے. اتنا بڑا پہاڑ امام کائنات علیہ السلام نے فرمایا احد پہاڑ میرے رستے اندر خرچ کر دیندا ہے. او بھی نبی پاک دے صحابی دا مقابلہ نہیں کر سکتے. نبی پاک دا صحابی مٹھی بھر جو لے کے جائے اور رب دے رستے اندر صدقہ کر دے, پھر بھی نبی پاک علیہ السلام دے صحابہ دی عظمت مقام رفت بلندی زیادہ ہے. آؤ کون پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ نے ایویں الزام نہ لگایا کرو نبی پاک دے صحابہ تے, ایویں تبرہ بازیاں نہ کریا کرو پیارے آقا علیہ السلام دے صحابہ تے. آؤ نبی پاک دے صحابہ کہہ رہے نے حضرات بندہ سونا لے کے بندہ کستوری لے کے انہوں لکڑی دے ٹال تے چلا جائے, لوگ کہن کے بڑا بے وقوف انسان ہے, تو کسے جوہری کو لے کے جاندا او اے دا میزان کردا اے دا وزن کردا اور اے دی قدر و قیمت نو اے دی منزلت تے مرتبت نو جاندا ہے. اے لکڑ دے ٹال والے نو کی پتا ہے کستوری دی کی عظمت ہے, سونے دا کی مقام ہے. حضرات اسی طرح انہاں لوگاں نو کی پتا ہے تاریخ دا سہارا لے کے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ تے تبرہ بازیاں کر دے, نبی پاک دے صحابہ نو برا بلا کہن دے. آؤ لوگو میرے نبی پاک دے صحابہ کوئی تاریخی شخصیات نہیں بلکہ پیارے آقا علیہ السلام دے صحابہ قرآنی شخصیات نے. نبی پاک دے صحابہ دی عظمت اللہ دے قرآن نے بیان کی تھی ہے, نبی پاک علیہ السلام دی زبان نے بیان کی تھی ہے. آؤ کون پیارے آقا علیہ السلام دے صحابہ نے لوگ آندے نے اے جی فلاں جماعت نہ تعلق رکھ دائے, اے جی مرکزی جمعیت نہ تعلق رکھ دائے, اے فلاں جماعت نہ تعلق رکھ دائے, انہیں فلانو اپنا قائد تسلیم کر رہے ہیں, انہیں فلانو اپنا جناب قائد منے ہیں, فلاں جماعت نہ ایدہ بڑا تعلق ہے. نبی پاک دے صحابہ تے اونے نبی پاک دے صحابہ دی عظمت شان تے مقام کی ہے. حضرات جنو اللہ پاک نے اپنی جماعت کی ہے. آؤ رب العالمین دا قرآن اور پیارے آقا علیہ السلام دے فرمان سماعت کر دے جان. میرے اور تسان دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے لوکو نازل ہون والا اللہ دا قرآن ہے. اللہ فرمان دے نے اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. لوگوں نبی پاک دے صحابہ میں اللہ دی جماعت لوگوں کون پیارے پیغمبر دے صحابہ نے اللہ دے قرآن دا دوسرا مقام ہے. اللہ فرمان دے نے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون. فلاح پان والے میرے نبی دے صحابہ نے. آؤ لوگو قرآن دا تیسرا مقام ہے. نبی پاک دے صحابہ کون نے اللہ فرمان دے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. میرے نبی پاک دے صحابہ کون نے لوکو رب دا قرآن نبی پاک دے صحابہ دی عظمت شان دے تذکرے کردہ جا رہا ہے. اللہ فرمان دے نے اولئک ہم الراشدون. کون نبی پاک دے صحابہ نے اولئک ہم المتقون.
کون نبی پاک دے صحابہ نے رضی اللہ عنہم ورضوا عنہ لوگوں کون نبی پاک دے صحابہ نے جنہاں تے اللہ پاک نے اپنی خوشنودی دے سرٹیفکیٹ جاری کر دیتے نے لوگوں نبی پاک دے صحابہ دی عظمت دے کیا کہنے پیارے مرشد پاک دے صحابہ دی شان دے لوگوں کیا کہنے ایویں لوگ تاریخ دا سہارا لے کے مرشد پاک دے صحابہ تے تبرہ بازیاں کر دینے آؤ لوگوں آج میں جس صحابی دی شان عظمت فضائل و مناقب بیان کرنا چاہنا او مظلوم ترین صحابی ہے لوگوں پیارے آقا علیہ السلام دا او مظلوم ترین صحابی ہے جنہوں لوگ بڑی بے دردی نال گالیاں نکال دینے بڑیاں الزام تراشیاں نبی پاک دے صحابی تے لگان دینے کون پیارا صحابی ہے لوگوں جیرا جرنیل صحابہ ہے جیرا کاتب قرآن ہے جیرا کاتب وحی ہے جیرا خال المؤمنین ہے ساری امت تمام حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی عظمت شان بیان کرنا چاہنا آؤ لوگو اللہ دا قرآن ہے اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ لوگوں کون پیارے پیغمبر دے صحابی حضرت امیر معاویہ نے نبی پاک دے صحابہ دا ایک گروہ وے اللہ دے پیغمبر نے نبوت اور رسالت دا اعلان فرمایا ہے ابتدا اندر لوگ آئے نبی پاک دے صحابی بن گئے اینا ہجرت فرمائی ہے مہاجر نبی پاک دے صحابہ دوسرا نبی پاک دے صحابہ دا گروہ انصار صحابہ دا گروہ ہے تیسرا گروہ وے جیرے بعد اندر مسلمان ہوئے نے اللہ دے قرآن نے اعلان کر دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اینا ساریاں تے اللہ راضی نے اور اپنے اللہ تے راضی تے خوش نے لوگوں کون حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے حضرت ابو سفیان انج امیر معاویہ نو بازو تو پکڑے آئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے خدمت اقدس اندر حاضر ہو جان دینے حضرت ابو سفیان عرض کر دینے محبوب سونیا اے میرا بیٹا امیر معاویہ ہے اللہ دے پیغمبر جی اینو اپنا کاتبی رکھ لو سبحان اللہ لوگو نبی پاک دا کاتب ہونا کوئی چھوٹی بات نہیں نا لوگو بہت بڑے اعزاز دی بات ہے امام کائنات علیہ السلام نے حضرت امیر معاویہ نو اپنا کاتب مقرر فرما لیا ہے پتا جنا اللہ نے کتنی عظمت عطا کر دیتیا نے اللہ پاک نے کتنے مقام عطا کر دیتے نے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے غیر ملکان دے بادشاہانو کل 106 خط لکھے نے انہاں وچوں 72 خط اکیلے پیارے امیر معاویہ نے لکھے نے کتنے بڑے اعزاز دی گل ہے لوگوں کون پیارے امیر معاویہ نے اللہ دے قرآن دیاں آیتاں لکھن والے پیارے امیر معاویہ نے آؤ اللہ دا قرآن ہے اللہ فرماندے نے فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بایدی سفرا اے جڑی کلام لکھی جا رہی ہے اے کلام بھی بڑی عظمت
عظمت والی کلام ہے جدے تے لکھی جا رہی ہے اے چیز بھی بڑی عظمت والی ہے جیرے ہاتھ اس کلام نو لکھ رہے نے اے ہاتھ بھی بڑی عظمت والے ہاتھ نے لوگو جدے ہاتھاں نو اللہ دا قرآن عظمت والے ہاتھ قرار دے رہے آئے انہاں دی عظمت دے کے آ کہنے انہاں دی شان دے کے آ کہنے انہاں دے مقام و مرتبے دے کے آ کہنے آؤ لوگو کون پیارے سیدنا امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دی زوجہ محترمہ مومنہ دی اماں جان سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ اپنے گھر اندر تشریف فرمانے انہاں دے ویر خال المؤمنین کاتب قرآن کاتب وحی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بھی اپنی ہمشیرہ دے گھر تشریف فرمانے تے لوگو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نا اپنی بیوی سیدہ ام حبیبہ دے گھر اندر داخل ہو رہنے اگے منظر بڑا عجیب و غریب ہے بہن اپنے بھائی دے سر تے کنگھی کر رہی ہے جگاں دے پیر علیہ السلام نے اپنی اکھاں نال منظر دیکھے آئے کہ ایک بہن اپنے بھائی نال کتنا پیار کر رہی ہے کتنی محبتاں فرما رہی ہے اللہ دے پیغمبر علیہ السلام نے منظر دیکھے آ نبی پاک فرماندے نے نی پیاری ام حبیبہ انج لگدا ہے جویں تو اپنے ویر امیر معاویہ نال بڑا پیار کرنی ہے تے ماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیا نے محبوب سونیا کیڑی بہن ہے جیڑی اپنے ویرے نال پیار نہ کر دی ہووے کیڑی بہن ہے جیڑی اپنے بھائی نال پیار نہ کر دی ہووے اللہ دے پیغمبر ساریاں بہناں اپنے بھائیاں نال بڑا پیار کر دیا نے اپنے بھراواں نال بڑیاں محبتاں کر دیا نے لہذا میں بھی اپنے ویر امیر معاویہ نال پیار کرنیاں انہاں نال محبت کرنیاں تے نبی پاک علیہ السلام فرماندے نے نی پیاری ام حبیبہ سن لے اگر تو امیر معاویہ نال پیار کرنی ہے تے میں محمد پاک بھی امیر معاویہ نال پیار کرنا واہ امیر معاویہ جی رضی اللہ تعالی عنہ تہاڈی عظمت دے کے آ کہنے تہاڈے مقام دے کے آ کہنے امیر معاویہ تے او شخصیت جدے نال اللہ بھی پیار کر دینے اللہ دے رسول بھی پیار کر دینے مومنہ دی اماں جان سیدہ ام حبیبہ بھی پیار کر دیا نے آؤ لوگوں کون پیارے حضرت امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ ایک دن نبی پاک علیہ السلام دے ہاں سیدہ ام حبیبہ دے حجرے اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے حضرت امیر معاویہ بھی اپنی ہمشیرہ دے گھر اندر تشریف فرمانے رات دی تاریکی ہے لوگوں نماز تہجد دا وقت ہو جاندا ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام بیدار ہو جاندے نے جلدی نال امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اے بھی جلدی نال بیدار ہوئے نے نبی پاک علیہ السلام نو وضو کرایا ہے لوگوں آمینہ دے لال پیغمبر بے مثال صاحب شرف و کمال ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے وضو کر دیا امیر معاویہ وال دیکھے آئے ایک دوسرے دیاں نظریں آپس اندر ٹھہر جاندیاں نے حضرت امیر معاویہ اپنی نظریں نیچے کر لیا نے تھوڑی دیر تو بعد پھر نظریں اٹھائیاں اللہ دے پیغمبر امیر معاویہ نو ویکھ رہے پھر حضرت امیر معاویہ نظریں جھکائیاں تھوڑی دیر بعد نظریں اٹھائیاں
اللہ دے پیغمبر امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے چہرے وال ویکھی جا رہے نے تے لوگوں حضرت امیر معاویہ نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو وضو کرا دیتا ہے، وضو مکمل کر لیا۔ نبی پاک علیہ السلام نے دیکھیا کہ حضرت امیر معاویہ دا کرتا ذرا پھٹیا نظر آ رہا ہے۔ لوگوں آمینہ دلال علیہ السلام نے اپنا کرتا اتار کے حضرت امیر معاویہ نو دے دیتا ہے۔ آ محبت دیاں گلاں نے، معرفت تے پیار دیاں گلاں نے، ایویں لوگ تاریخ دا سہارا لے کے میرے نبی پاک دے پیارے صحابی حضرت امیر معاویہ نو برا تے بلا کہندے نے، حضرت امیر معاویہ تے تبرہ بازیاں کر دے نے۔ نا لوگو خبردار، آ ویکھو نا اللہ دے پیغمبر حضرت امیر معاویہ نال کتنا پیار کر رہے ہیں، حضرت امیر معاویہ نا اللہ دے پیغمبر کتنی محبتاں کیتی جا رہے ہیں کہ نبی پاک علیہ السلام نے اپنا کرتا اتاریا حضرت امیر معاویہ نو دے دیتا ہے۔ لوگوں کون پیارے امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ امام کائنات علیہ السلام نا تشریف فرمانے انج دروازے تے دستک ہوئی ہے، دروازہ کھولیا اجازت دے دیتی جام دیئے، دیکھیا کہ حضرت امیر معاویہ تشریف لے کر کے آ رہے ہیں۔ حضرت امیر معاویہ انج ہاتھ اندر قلم پکڑی ہوئی ہے، انج قلم حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے انج اپنی کن پٹی تے قلم نو رکھ دیتا ہے۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے پیارے امیر معاویہ کی گل ہے، ہر ویلے قلم ہی پکڑیے، کدے ہاتھ اندر قلم ہے، کدے کن پٹی تے قلم ہے، وجہ تے سبب کیے تے حضرت امیر معاویہ رضی اللہ عنہ عرض کر دینے محبوب سونیا میں امیر معاویہ دی خواہش وے آرزو تے تمنا وے اللہ دے پیغمبر کیڑا وقت ہووے تسی اپنی زبان نو حرکت دیو، تسی لب کشائی فرماؤ تے محبوب سونیا میں انہوں اپنے قلم نال لوٹ کر لواں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ دے پیغمبر فرماندے پیارے امیر معاویہ پھر سن لو میں نبی پاک علیہ السلام تانوں جدوں بھی لکھاواں گا حق ہی لکھاواں گا، جدوں لکھاواں گا سچی لکھاواں گا۔ لوگوں کون پیارے امیر معاویہ نے ایویں لوگ الزام تراشیاں کر دے، ایویں حضرت امیر معاویہ نو لوگ برا بلا کہی جاندے نے۔ لوگوں امیر معاویہ رضی اللہ عنہ او پیاری شخصیت نے، او عظمت والے صحابی نے، او شان والے صحابی نے، او مقام والے صحابی نے۔ حضرت ارباز بن ساریہ رضی اللہ عنہ بیان کر دینے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نا ایک دن رات نماز تہجد ادا کر رہے نے۔ نماز تہجد اندر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انج دعاواں والے ہاتھ بلند کر لینے۔ اللہ دے پیغمبر حضرت امیر معاویہ واسطے دعاواں فرمائی جا رہے نے۔ لوگوں حضرت امیر معاویہ او پیاری شخصیت نے کہ نماز تہجد اندر اللہ دے پیغمبر امیر معاویہ واسطے دعاواں کر دینے۔ کون پیاری شخصیت نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ایویں لوگ حضرت امیر معاویہ تے تبرہ بازیاں کر دے، حضرت امیر معاویہ تے لوگ ایویں الزام تراشیاں کر دے۔ لوگوں کون پیارے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ انہاں دے سامنے کسے نے حضرت امیر معاویہ نو برا بلا کے آئے۔ لوگوں حضرت عمر بن عبدالعزیز نے انہوں پکڑ لیا اپنے دربار وچ بلا کے انہوں درے مارے نے۔ خبردار خبردار کوئی بھی حضرت امیر
معاویہ نو برا بلا کہن دیاں کوششاں نہ کرے۔ لوگوں کون پیارے حضرت امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ غزوہ حنین دا موقع ہے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نا لمبا سفر کر کے حنین دے مقام تے پہنچے نے۔ نبی پاک دے دیگر صحابہ بھی تشریف فرمانے، اللہ دے قرآن نے اعلان کر دیتا ہے جتنے بھی غزوہ حنین اندر پہنچے نے اللہ فرماتے نے ثم انزل اللہ سکینتہ علی رسولہ وعلی المؤمنین۔ غزوہ حنین اندر شامل ہون والیاں تے اللہ پاک نے سکینت نو نازل کر دیتا ہے۔ لوگو اے غزوہ حنین اندر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بھی شامل ہیں۔ آؤ لوگو کون پیارے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ؟ مومنہ دی اماں جان سیدہ عائشہ۔ کون عائشہ؟ عالمہ عائشہ، فقیہ عائشہ، محدثہ عائشہ، سارے مومنہ دی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ انج دعا کر رہیا نے تے کہہ کی رہیا نے اللہ سونے اگر انج ممکن ہو سکدا ہے تے میں عائشہ دی عمر بھی امیر معاویہ نو لگ جائے۔ امیر معاویہ دین دی سر بلندی واسطے اتنا زیادہ کم کیتی جا رہے نے، فتوحات دا سلسلہ جاری ہے۔ لوگوں عرب وچوں دین اسلام نو نکالیا، عجم اندر پہنچایا، عجم چوں نکال کے حضرت امیر معاویہ نے لوگوں یورپ وچ دین اسلام نو پہنچایا ہے۔ کون پیارے امیر معاویہ نے لوگوں کابل تک نبی پاک دے صحابہ دیاں فوجاں حضرت امیر معاویہ نے پہنچائیاں۔ لوگوں صوبہ سرحد تک حضرت امیر معاویہ نے نبی پاک دے صحابہ دیاں فوجاں پہنچائیاں۔ لوگوں کون پیارے امیر معاویہ نے کہ اماں جان سیدہ عائشہ دعا کر رہی نے اللہ سونیا میں عائشہ دی عمر بھی امیر معاویہ نو لگ جائے۔ اسلام دا غلبہ ہو رہا ہے، ہر جگہ اسلامی غالب ہو رہا ہے، اسلام دا پرچم بلند ہو رہا ہے۔ ایسے پیارے امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ لوگوں کون پیارے امیر معاویہ نے جنہ واسطے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دعاواں کر دیتیاں نے۔ ایویں لوگ پیارے امیر معاویہ تے تبرہ بازیاں الزام تراشیاں کر رہے نے۔ آؤ آؤ لوگوں امیر معاویہ کوئی تاریخی شخصیات تے نہیں نا، امیر معاویہ رب دے قرآن دے شخصیات نے، نبی پاک دے فرمان دی شخصیات نے۔ آؤ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے انج دعاواں والے ہاتھ بلند کر لینے۔ اللہ دے پیغمبر فرماندے نے اللہم اجعلہ ہادیا مہدیا وہد بہی۔ اللہ سونیا امیر معاویہ نو ہدایت یافتہ بنا دے۔ اللہ سونیا امیر معاویہ دی وجہ تو لوگاں نو ہدایت یافتہ کر دے۔ لوگوں کون پیارے امیر معاویہ نے جنہ دی وجہ تو لوگ دار اسلام اندر داخل ہوندے۔ کون پیارے امیر معاویہ نے لوگوں جنہ دی وجہ تو لوگ اسلام نو قبول کر رہے نے۔ لوگوں ایتھے ہی بس نہیں، او پیارے امیر معاویہ دی عظمت شان دے کیا کہنے۔ اللہ دے پیغمبر نے انج دعاواں والے ہاتھ بلند کیتے نے۔ اللہ دے پیغمبر فرمان دے اللہ سونیا اللہم علمہ الکتاب والحساب وقیہ العذاب۔ اللہ سونیا امیر معاویہ نو
کتاب دا علم عطا فرما اللہ سونیا امیر معاویہ نو قرآن پاک دا حدیث پاک دا اللہ تو علم عطا فرما دے نال اللہ دے پیغمبر نے دعا فرمائی ہے اللہ سونیا امیر معاویہ نو حساب و کتاب دا علم بھی عطا فرما ریاضی دا حساب دا اللہ تو علم بھی عطا فرما اس تو اگلی دعا فرمائیے اللہ سونیا پیارے امیر معاویہ نو اگ دے عذاب تو محفوظ فرما لوگوں کون پیارے حضرت امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دینے ایک دن میں کسی وجہ تو رہ گیا حضرت امیر معاویہ خدمت اندر پیش نے نبی پاک علیہ السلام دیاں خدمتاں کر دے جا رہے نے خدمتاں کر دیاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حضرت امیر معاویہ واسطے دعاواں کر دیتیاں نے تے فرمایا پیارے امیر معاویہ اللہ تینو حکومت عطا فرمان گے اے دے اندر انصاف کرنا نا انصافیاں تو کم نہ لینا لوگو اللہ دے پیغمبر نے اپنی زندگی اندر حضرت امیر معاویہ نو حکومت ملن دیاں اے جناب خوشخبریاں تے بشارتاں سنا دیتیاں نے لوگو کون پیارے حضرت امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام نا لوگو صحیح بخاری دی روایت ہے اما جان ام حرام دے گھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام آرام فرما رہے نے دوپہر دا وقت ہے اللہ دے پیغمبر آرام کیتی جا رہے نے اللہ دے پیغمبر اچانک اٹھے نے چہرے تے تبسم ہے اللہ دے پیغمبر مسکرائی جا رہے نے ماں جی ام حرام عرض کر دیا نے اللہ دے پیغمبر خیریت تے آوے آج اچانک اٹھ کے مسکرانا شروع کر دیتا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے نی پیاری ام حرام اللہ پاک نے منو خواب اندر وکھایا ہے میرے صحابہ دا ایک گروہ سمندرام در نکل کے جہاد کرے گا اللہ پاک نے انہاں تے جنت نو واجب کر دیتا ہے جنت و نواستے واجب ہے اول جیش من امتی یغزون البحر قد اوجبو اللہ پاک نے انہاں تے جنت نو واجب قرار دے دیتا ہے تے ہماں میں حرام عرض کر دیا نے محبوب سونیا دعا کرو میں بھی اس غزوے اندر شامل ہو جاواں اللہ دے پیغمبر نے دعا کر دیتی ہے لوگو حضرت ابو بکر صدیق دا دور آیا ہے حضرت عمر دا دور آیا حضرت عثمان پاک دا دور آیا حضرت امیر معاویہ نے بحری بیڑے تیار کر لینے سمندران در جہاد دا اعلان کر دیتا ہے ادھر ماں جی ام حرام نو پتا چلیا اے بھی جلدی نہ تیار ہو جاندیاں نے رستے اندر چل دیاں اپنی سواری تو گریاں گردن دا من کا ٹوٹیا رب نو پیاریاں ہو جاندیاں نے اللہ پاک نے انہاں دی شہادت نو قبول کر لیا ہے لوگوں پتہ چلیا حضرت امیر معاویہ رضی اللہ عنہ شخصیت نے جنہاں نے سمندراں وچ جہاد کیتا ہے بحری بیڑے بنا کے رب دی توحید دا پرچم بلند کرن واسطے نبی پاک دی نبوت و رسالت دا علم بلند کرن واسطے حضرت امیر معاویہ لوگوں بحری بیڑے تیار کر کے حضرت امیر معاویہ میدان جہاد اندر نکلے سمندراں اندر نکلے اور نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک نے اینا لوکاں تے جنت نو واجب کر دیتا ہے آؤ لوکو امیر معاویہ جنہ لوکاں تے اللہ نے جنت نو واجب کیتا ہے اس قافلے دے سپاہ سالار حضرت امیر معاویہ نے ایویں لوگ نبی پاک دے پیارے صحابی حضرت امیر معاویہ تے تبرہ بازیہ الزام تراشیاں کر دینے نا میرے بھائیوں نا لوکو امیر
امیر معاویہ تے عظمت والے صحابی نے، شان بلندی تے مقام والے صحابی نے، نبی پاک دے اشارے تے جانا قربان کرن والے صحابی نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام مسجد نبوی اندر تشریف فرمانے، غسان دے علاقے وچوں ایک بادشاہ عیسائیاں دا بہت بڑا بادشاہ آیا ہے، اللہ دے پیغمبر دے کول بیٹھا ہویا ہے، آندا ہے محبوب سونیا تواڈے واسطے تحفے تحائف لے کے آیا ماں، اپنے کسے غلام نو بھیجو نا میرے نال جائے، میں انہوں تحفے دے دواں، تسی وہ تحفے وصول کر لینا۔ لوگوں نبی پاک علیہ السلام نے حضرت امیر معاویہ دی ڈیوٹی لگا دیتی ہے، حضرت امیر معاویہ ایک غسان دے بادشاہ نال چل نکلے، لوگوں اے دوسری طرف جوتا پڑے آئے، حضرت امیر معاویہ اس طرف جانا گوارا نہیں کیتا، کتے نبی پاک دا حکم منن اندر تاخیر نہ ہو جائے، دیر نہ ہو جائے۔ لوگوں عرب دی تپ دی زمین ہے، حضرت امیر معاویہ انج ننگے پاؤں چلنا شروع ہو جاندے نے، عرب دے صحرا لوگوں تپ دی زمین ہے، حضرت امیر معاویہ دے قدمہ تے چھالے پہ گئے نے، اے غسان دا شہزادہ اپنی سواری تے سوارے، غسان دے شہزادے نو حضرت امیر معاویہ رضی اللہ عنہ عرض کر دینے، او غسان دیا شہزادیا منو اپنے نال اپنی سواری تے سوار کر لے، آندہ خبردار خبردار تو کتے محمد دا کمی تے غلام ہے، میں تینو شہزادہ تینو اپنی سواری تے سوار نہیں کرانگا، آندے نے چلو اپنا جوتا ہی دے دیو، میں تواڈے نال پیدل ہی چلدا جاوانگا، آندہ نہیں میں غلاماں تے نوکرانو اپنا جوتا بھی نہیں دیانگا۔ لوگو حضرت امیر معاویہ چل دے جا رہے نے، انہیں کچھ تحفے تحائف دیتے نے، اللہ دے پیغمبر کو لے کے حضرت امیر معاویہ آئے نے، نبی پاک علیہ السلام نو پتہ چلیا، نبی پاک فرماندے نے اے پیارے امیر معاویہ تو غسان دے بادشاہ نو کیوں نہ دسیا، تو مومنہ دی اماں جان ام حبیبہ دا بائیے، امیر معاویہ تو کیوں نہ دسیا، تو سردار ابو سفیان دا بیٹا ہے، کوئی عام جیا بندہ تے نہیں نا۔ حضرت امیر معاویہ عرض کر دینے محبوب سونے اے ساریاں باتاں اے سارے عہدے نیچے نے، محمد دا غلام ہونا سب تو اونچا عہدہ ہے، محمد دا کمی ہونا نوکر تے غلام ہونا سب تو بڑا عہدہ ہے۔ اللہ دے پیغمبر اس واسطے میں خاموش رہا، لوگوں دن گزر دے گئے، وقت گزر دا گیا، حضرت امیر معاویہ دیاں حکومتاں آ جاندیاں نے، حضرت امیر معاویہ نے اپنی فوجاں نو بھیجیا، غسان دا علاقہ فتح ہو جاندا ہے، اے عیسائیاں دا غسان دا بادشاہ اینو ہاتھ کڑیاں تے بھیڑیاں لگیاں نے، این سامنے لے آمدہ گیا، لوگوں حضرت امیر معاویہ نے دیکھیا، پہلی نظر اندر پہچان لیا، حضرت امیر معاویہ فرماندے نے میرے سپاہیوں تے فوجیوں اے دیاں ہاتھ کڑیاں کھول دیو، اے دیاں بیڑیاں کھول دیو، انہاں نو کھول دیتا جاندا ہے۔ لوگوں شاہی کھانے شاہی پروٹوکول دیتے گئے نے، 1 مہینہ تک انہاں دیاں مہمان نوازیاں کیتیاں جا رہیاں نے۔ حضرت امیر معاویہ فرماندے نے او میرے یارو تے ساتھیوں اے غسان دے شہزادے نو بھی چھڑ دیو، اے دے نال آن والے جتنے قیدی نے سارے انو رہا کر دیو۔ اے غسان دا بادشاہ چند قدم چلیا تے سوچن لگا کہ بندہ میرے تے بڑا رحم و کرم فرما رہے ہے، ذرا پتہ تے کراں اے خوش نصیب بندہ کون ہے، تے دسن والیاں نے دسیا اے امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ۔ جدو اے بات سنی غسان دا شہزادہ فوراً واپس آیا اور کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے، آندے امیر معاویہ جی رضی اللہ تعالی عنہ او 30-35 سال پرانیاں باتاں آج مینوں یاد آ گئیاں نے، میں تواڈے تے ظلم کردا رہیا،
तुहानू अपनी सवारी ते भी सवार न कीता, अपना जूता भी पहनन वास्ते ना दिता। हजरत अमीर मुआविया मुस्कुराए ते फरमान लगे, जदों तू मेरे सामने आया सै मैं पहली नजर अंदर तेनू पहचान लिया। हाँ हाँ गस्सान दिया शहजादिया, मैं ओही मुहम्मद दा कम्मी, मुहम्मद दा गुलाम ते नौकरा रजी अल्लाह ताला अन्हु। हजरत अमीर मुआविया ने बातां कीतियां, ये गस्सान दा शहजादा लोगों कलमा पढ़ के मुसलमान हो गया। नबी पाक ने जो दुआ की थी, अल्लाहुम्मा जालहु हादियन महदियन वहदी बिही, ए अल्लाह हजरत अमीर मुआविया नु हदायत याफ्ता लोकां अंदर शामिल फरमा, और अमीर मुआविया दी वजह तो लोगां नु हदायत मुयस्सर आ जाए। आज नबी पाक दियां दुआवां कबूल होंदियां नजर आ रही ने। प्यारे हजरत अमीर मुआविया दी वजह तो लोग उन्हां दा अखलाक देख के, उन्हां दा किरदार देख के, उन्हां दे कुरान दियां तिलावतां देख के इस्लाम कबूल कीती जा रहे ने। और अम्मा जान सैयदा आयशा दुआ कर दिया ने, अल्लाह मेरी उम्र भी अमीर मुआविया नु लग जाए, इस्लाम दा गलबा करने वाले नबी पाक दे जरनैल, नबी पाक दे सहाबी हजरत अमीर मुआविया कातिबे कुरान, कातिबे वही हजरत अमीर मुआविया, मोमना दे मामू जान हजरत अमीर मुआविया। एवें लोग हजरत अमीर मुआविया ते तबर्राबाजियां कर दे, जुबान दराजियां कर दे, हजरत अमीर मुआविया ते अल्जाम तराशियां लगाम दे। आओ लोगो, हजरत अमीर मुआविया कोई तारीखी इंसान नहीं, हजरत अमीर मुआविया दी अजमत विच रब दा कुरान गवाहियां देंदा है, फी सुहफिन मुकर्रमा मरफूअतिन मुतहहरा बिअयदी सफरा किरामिन बररा। अमीर मुआविया दी अजमत अंदर अल्लाह दा कुरान गवाहियां देंदा है, वस्साबिकूनल अव्वलूना मिनल मुहाजिरीन वल अंसार वल्लज़ीना तबऊहुम बिइहसान रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु। लोगो, अमीर मुआविया ते अल्लाह ने खुशनुदी दे सर्टिफिकेट जारी कर दिते ने। अमीर मुआविया ते होए आज दुनिया ते लोगां ने कई तंजीमा, कई जमातां बनाइयां, ए फलां दी जमात है, ए फलां दी जमात है, ए फलां दी जमात है। अमीर मुआविया ते अजमत वाले सहाबी ने, अल्लाह फरमांदे ने उलाइका हिज़्बुल्लाह, अमीर मुआविया दी जमात, नबी पाक दे सहाबा दी जमात, अल्लाह फरमांदे ने ए जमात मैं अल्लाह दी जमात है। लोगो, एवें अमीर मुआविया ते तबर्राबाजियां ना करया करो, अल्जाम तराशियां ना लगाया करो। जेड़ा नबी पाक दे सहाबा नो मंदा बोलदा है, नबी पाक ने फरमाया ओ इंसान लानती है। और आका अलैहिस्सलाम ने फरमाया, लोगो ला तसुब्बु असहाबी, खबरदार मेरे सहाबा नु गाल मंदा ना बोलिया करो। और एवें लोग नबी पाक दे सहाबा दी अहले बैत दा नाम लैके हजरत अमीर मुआविया नु बुरा भला कहंदे ने। आओ लोगो, अहले बैत दी शान नु मनना, बयान करना भी साडे इमाम दा हिस्सा है। नबी पाक दे सहाबा दी अजमत नु बयान करना, उन्हां दी शान नु बयान करना भी साडे इमाम दा हिस्सा है। कोई अहले बैत दा झूठा दावेदार, झूठा अहले बैत ना मोहब्बत दा दावेदार जनाब नारा लगा के खबरदार नबी पाक दे किसे सहाबा ते तबर्राबाजी ना करे, कोई जनाब गाली गलोच ना करे। पैदा करने वाले रब दी कसम है, जब तक जिस्म अंदर जान है, मुंह अंदर जबान है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दा दिफा करते रहांगे, उन्हां दी अजमत शान दे तज़किरे करते रहांगे। अल्लाह पाक को दुआ है, अल्लाह पाक जो सुने उसने अमल दी तौफीक अता फरमाए। आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।